آگے سمجھ دوسرا نمبر سید الکونین بیٹھے منزل کے کو جی اصا چاہنا بھیجو سیدنا عمر دا سردار صاحب ناراض ہے پوچھا بیٹھے سنو ٹھیک ہے سید ٹھیک ہے ہونا بنا جنت دے ایک گل تو سید ہی سنتا خدا سے تو جنت دے عقل نہیں سوہی زندگی عطا کر خوب سے توسط کر اللہ بچائی ایک گل تو چھوٹی بھی سید ہی سنتا کہ خون حرامی نہیں حلالی خون غور کرے عمر کو کہہ منگے حسین دینا بولو ٹھیک ہے یہ گل ابھی تو یار کہہ تھے نا عمر صحیح کو کہہ منگے خطاب کے پتر کو کہہ منگے وہ بنا کیا ہے وہ دیکھا گوشت دے چار دیواری کے اندر ایک چار کئی کے اتنے تیرے پتر کو 100 تو 5 کا بخار ہے بڑھڑی تیری اما اتنی چھپی وچ اٹا پاتی کھڑی ہے گڑ دی روڑی اتنے رکھی کھڑی ہے 100 روپیہ نال رکھی کھڑی ہے قرآن نال چلی کھڑی ہے حاضری کھڑی ہے اللہ میاں یہ قرآن دا واسطہ دے ایک ہیلا وسیلہ کر کے تیرے در پہ پیش صحیح کرے ربا اپنے محبوب دا صدقہ محبوب دی آپ اولاد دا صدقہ ہی اپنے کلام دا صدقہ اللہ میاں میرے بچے دی عمر دراز کر میرے بچے دی عمر دراز کر 24 صدی دی ماں قرآن جا کے عمر منگنی کھڑی ہوئی سود یہ 24 صدی دی ماں عمر منگنی ہاتھ بجانے دے جے محمد آپ منگی کھڑے رب کا ناراض کیوں وجہ تھی دنیا دے سرداروں خدا کو کیا منہ دکھے سے تیری ماں تیرے بچے دی عمر منگے تیری ماں آخو عمر منگے جے نبی منگے تے تو ناراض سی کل قیامت دے دل خدا کو کیڑا منہ دکھے ہن جے چاہے کہ عمر دا نام نہ جاؤ پہلے ماں دے منہ تے ہاتھ دے نہ منگ عمر کسے پتر دی گٹی تے نہ ہو رکھ رسی گھٹت نہ ہوئے نہ عمر منگی جے کر آدھے عمر ہوئے جب تک جیسے عمر ہو عمر نہیں تیرے گھر بھی نہیں وہ عمر نہیں تو دکان تے کیوے عمر نہیں تو کار تے کیوے عمر نہیں تو ہوائی جہاز تے کیوے عمر نہیں تو کاروبار تے کیوے وہ عمر تے تیرے کھیتیاں نال بھی تیرے ودیاں نال بھی عمر کو کے تے کتے سبحان اللہ تے عمر میم رے اکھو اتے ہر کو عمر عین علی کنو گدیت نور محمد کنو گدیت رے رب کنو گدیت تے بن بیٹھے عمر دے اسائن کو کتے ہے علی ہاتھ وچ ہے میم کو کتے ہے محمد وے رے کو کتے ہے رب وے وا دے چنی میں کھڑا تو ابو دکھ کیوں محمد آدے منگی میں دے تو ابو دکھ کیوں علی آدھے ایک بھائی سے محمد نال ملائی میں بیٹھا تو ابو دکھ کیوں سرٹیفکیٹ میں نہیں کھڑا لا تجد قوما يؤمنون بالله واليوم الآخر يعدون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو
بصيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان وأيدهم بروح منه ويدخلهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها رضي الله عنهم ورضوا سبحان اللہ اللہ فرمایا جنہاں کو محمد منگی کھڑا تے جنہاں کو مائے توڑی کھڑا اللہ فرمایا رضی اللہ عنهم ورضوا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون سبحان اللہ اللہ جب جیدے کھڑا سرٹیفکیٹ اگر جنت جا جنت دی سرٹیفکیٹ بھی بھیج دیتی ہے اللہ دی قسم رضا مندگی دی ادا کرے میں تسا تے راضی تے تسا میں تے راضی کون آ دے اللہ فرمائے میرے محبوب پیارا اے جڑے کھڑے تیری معیت تے تیری صحبت تے تیری سنگ وچ تیرے اجلا جڑے تیرے مشیر تے وزیر بنا دیتے بھی محمد عربیا ہنا لوگاں تے میں راضی تے قیامت دے دن میں تے راضی ہو سی اللہ کریم فرمائے محمد ہنا کو میں اپنی جماعت تے اپنی پولیس بڑا چھڈ گئی اے میری مٹی دے سپاہی ہیں الا ان حزب اللہ هم المفلحون اللہ میں چار بیٹھا کر رہا سید الکونین جنیاں گلیاں وچ ٹھوندے ودن تے سید نالین مبارک دی تلوے حصے دی مٹی تے وجود دا خون نکل نکل کے موزے بھری دے پین سیدی نالین مبارک دے تلوے حصے نال خون پیا لگ دے وہ تلوہ حصہ مکہ دی گلیاں نال مس پیا تھی دے اللہ کریم فرمایا جبرائیل جی ربی جلیل اجول میں کلو چپ نہیں تھی سکتی جڑے میرے نبی نے میری توحید دے پیچھے میرا نام پھر کے میری ای مخلوق کو پہچان کراونے چ پتھر کھادی کھڑے کانٹا تے ٹوٹا پے تے وجود اقدس خون نکل کے موے بھری چکن تے موجا دی تلوے حصے نال میرے محمد عربی دا وجود دا خون نہ کے تے وہ جتی مکے دے گلیاں وچ لگدی پئی ہے تے مکے دی شرک و بدعت دی جلاوت قیامت تک صاف پئی تھی ہے انہاں گلیاں کو میرے محمد عربی نے اپنے خون پاک قطرے خون نال میرے محبوب نے پاک قیامت تک کر چھڈے اللہ فرمائے میں کبھی چپ نہیں رہ سکوں فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان في سنا کس قدر نبی پاک ہے نبی دا خون بھی پاک ہے جنہاں گلیاں وچ خون نکلے تے نالین مبارک دے تلوے حصہ لگے کہ وہ پاک نال مست ہے اللہ نے گلیاں دی قسم اپنا گلیاں دا قسم چاہتے ہیں میں اس قدر پاک میں عرض بیٹھا کرے نا ہمیں کہ کون ہے حسین کہ ہوں یار دا نواتا ہی ہوئی اکھو جے دا خون ہوئی پاک اکھدا حسین جنانے دا پہلے سے کچھ پہلے شان دسے سب کو پتہ لگ جائے حسین کون ہے ہاں حسین دا نانا پاک اکو حسین دے نانے دا خون حسین دے نانے دی لب حسین دے نانے دا خون جو صحابی پیچھ ہوئے اللہ دی قسم و صحابی آدھا میں کو ساری زندگی طرح سے بھوک نہیں لگی صحابی تو غزوہ دعائے طرح سے پیاس لگی ہوئی ہے آ کے تے ٹھیل دا گرد کے پانی دے خطرات کر صحابی آتے دوڑا پر میں آیا تے حجرے سائی دے وچ ہٹ پہلو گولی وچ پانی لگا دے انہیں کتنی محنت خوشبو آ رہی ہے لگی پانی لگی میں جب کی نال پیچھ کر بسم اللہ کرتے پیچھے معلوم تھا کہ نبی کو تکلیف آئی صحیح اٹھ نہیں سکتے تھے صحابی نے صحیح دا پیشان گرے
کہیں کم کی طرف دیر سیریس رکھیا صحابی بھی چھپی سکے ہوں صحابی جو پوچھے ای بکر کو تو صحیح کہے کہ جی ہاں میں پانی کو پیتے تو اتے نبی سے پیشاب ابھی اتنا لذیذ صاحب کو کدے نہیں لذیذ شاید روما لگے صحابی صحیح تک خبر پہنچی صحیح بلائے حضور فرما میرا صحابی غلطی نال ایک کام کی تھی تے میں محمد کا پیشاب کی کھڑے گھبرانے کی ضرورت نہیں من ساری زندگی اللہ تعالی تیز اچھا رکھے تو صحابی جتنا باوے آؤ دے وجود وچ خوشبو آ ذرا سوچ نبی دے پیشاب کی خدا اس قدر عظمت کو شان رکھ لیتی ہے ہاں توجہ کرے ذرا پھر الزام ہے کہ نواسا رسول جڑا صحابی خون پیوے اس کو بھوک نہیں لگتی وعدے میں کترے میں زور نال پانی چکتا تو جہے نواسے دی ماں اما فاطمہ ساری راتی مسلح پہ کھڑتے 15 سپارے دے قرآن کی روحانی بھوکی حسین کو ملے حسین اس قدر ماں کا قرآن سن دے ساری راتی کہ ماں جو سینا لیں گے حسین میں ان کا سن دے ابھی اما میں تو تیرے جسمانی غذا کی ضرورت ہی محسوس نہیں کی وہ اس کی مسئلے کے قرآن پڑھ بس میں تمہارا کام گزارتا ساتھوں نے جنت فرمائے میں تجربے کے طور سے دیکھنے لگ گیا کہ اس کی کھڑے ابھی میں قرآن شروع کی فرمایا بسم اللہ الرحمن الرحیم لمن المرسلين على صراط مستقيم ساری راتی آخر میں میں قرآن کو شروع کی تھے جتنے میرا بچہ بڑے سکون بڑے آرام کی حالت اللہ کی کتاب کو سن سویر تھی دیے آخر میں دے دیا حسین دنان آ گئے قریب تھی دے حسین دی منہ کو کیا چل دے بلا دے دیا حسین دی زبان محمد سے محمد کریم اپنی زبان حسین کو دے دے اور کسے کچھ دن تک معمول سیدہ دی تھے بھی ایک دن ابے کن پوچھے نہیں سینا خیر روزانہ تسا اپنے نواسے کنو زبان تسوے دے وے کہ وہ زبان تسوے دے وے خیر فرمایا میری بچی جی رات کو تو محنت کرنی فاطمہ مسلح تے کھڑتے 15 سپارے قرآن دے سنن دی میرا نواسا سن جاتی ہوندے میں ہی واسطے لب دینا حسین کو زبان تو سنا تاکہ حسین دا حافظہ تیز تھیوے تیری گود وچ نکلے تے کہے گا استاد کہ استاد یہ کو جا کے شاگرد بن کے قرآن دی تلاوت دے وچ سکھن دا محتاج نہ ہوگا دنیا دے سرداروں ایک گری جنت ماں نے پھر گل کدباں دی مکر سوائے لسیاں پراویں تسیاں گنا وقتی کھیر گلا روگ جوڑ رکھل وچ بھانیا دے تے اجو وپاری آئے نے سجدہ او کیا لسیاں پلسن تسیاں جنا جم دے کھیر کھٹا لا الہ الا اللہ لا الہ الا اللہ جل اللہ لا فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ انسان کس قدر کبھی کہ سیدہ طاہرہ فاطمہ دا بچڑا حسین میدان کربلا وچ بچڑا چاہ کے حسین دے ابو ودا پھر دادا اور کوفیو خدا تیرے تے لعنت کرے دساؤ میں جو پیا چاہاں قصور میں کیتے میرے بچے تے نہیں کیتا پانی دا گھٹ اور یہ صدی دے سردار کچھ عقل کرو کہ تو کہیں دے در تے پلوے دے کھڑے وہ ہوئے نواسا رسول لفظ جگر بطول علی دا خون ہوئے اس قدر ذمہ وار شخصیت حسین ولیہ دا سردار ہوئے غوثاں دا سردار ہوئے قطبہ دا سردار ہوئے
جدا نانا ایویں انگلی رکھے مسکی تے چشمے پانی دے جاری ٹھیک ہوے جدا نانا ہاتھ اٹھاوے بادل برس پوے وہ جدا ابا ایویں سوٹی مارے تے چشمے پانی دے جاری ٹھیک ہوے میں او نہ سارا دور کوفیاں دے ابو بچے جا کے بتا دے میں کو پانی دا گھٹ دیو میں کچھ عقل کرو پاکستان دے لوگوں کچھ احساس کرو میں نواز رسول کو میں دشمنوں دے سامنے کیوں کھڑ پھرنے دے وہ تے کچھ شرم نہیں آتا ہو میں نواز رسول مگے پانی ہو کدو جڑا بیہودہ قاتل مسلم دا قاتل مسلم دے بچوں دا قاتل خدا دا باغی نبی دے دشمن مومناں دی قاتل وہ میں تے کل پوچھدا تو اپنے پیو نال تے بھرا نال لڑکو لڑے ہوئے بھرا دے تیرے تو حقہ چاہ کے مہمان کو استعمال بھی نہ کرنے سے تے حسین دی اتنی گئی گزری غیرت جو پیو دے قاتل کل پانی منگدا چودھری صدی دے مسلماناں مگر گھٹی آدمی دا کر بول گھٹی آدمی چھوٹے آدمی دا حسین چھوٹا بول مومنا دا سردار آس مومنا دا جنت دے مومنا دا بھی تے پانی کہیں کر منگنا کھڑے دے دینا کر پانی دا کر سکا وہ شرم کرو حسین اس قدر عظمت تے پاور ہے اگر حسین انگل کا اشارہ کرے ہا تو بادل برس کو ہا میدان کربلا پانی پانی حسین کی طاقت ہے انہیں کھلی مارے ہاتھ چشمے پانی کے جاری سمجھے حسین آنا لے رہا تو فرات جب دریا حسین کے گھر دری طاقت مگر حسین کیوں نہیں پانی منگتا یہ تیرا جھوٹ کدھی بنا وہ نامی دا تنہا نامی 10ویں دا تنہا 10ویں محرم نامی محرم حسین کے نام دی شریعت روزہ صحیح فرمایا دی روزے رکھو یہودیاں دی ضد کرو پاگل حکم بھیجے سی مگر کہیں جا کر کے شرم کرو یہ حسین مسئلہ چاہ کے پانی کیا ہے جو مشق کا پانی نہیں آ رکھا پتہ ہی کملا جی کسی کتا بیٹھا ہوئے تو چاہ دسا ہاں وہ ابو بیٹھ کے پانی پی کتا بیچ بیٹھے پانی پی دکھا احساس کو نہیں منافق کی پلیتی کتے کا زیادہ ہی تیرے وہ منافق بیٹھے جہے منافق کے وجود سے نبی دی حد تلک ہویا پاک کرتا اللہ حکم نے کہا جبرائیل بھاجوان جب اما عائشہ تو صدیقہ تے الزام لگائے وہ بھی شکل صحیح پہ بھی سوار ورگی اترا بیٹھے نبی دو اترا دیتی بیٹھے رحمت للعالمین اکھا بھی جو آنسو ہے کونن پر میں نے جاؤ پہلے وہ کرتا چاہ گھلاؤ جڑھائی رہتی ہوں کہا میرے چاچے عباس کو وہ چاہ کے گھلنے سے صحیح نہیں ہے جو ہاتھ لائن سے فرمائنے ہاں یہ کرتا لن کو اللہ دی غیرت ہی ہے
حملہ کی دے صدیقہ حضور دے نکاح وچ میں ارادہ کیتے کہ دیواں میں آپ محبوب بلال ہے یہ لڑکی نال میں تیرا نکاح کرنا منظور سرگلو سندھیو سردارو اما شہدا تو خدا اپنے محبوب کو ندرت پیش کی دے یہ لڑکی کا نکاح تیرے نال کرنا کرنا ہی پسند جو نہیں تو بھائی چن صحیح فرمایا سنا جی کو تو خدائی وچ چنی کھڑے تو معلوم سے تے کو پسند ہے جی سے تے کو پسند ہے تیرے محبوب کو پسند نہیں تو محمد کو پسند اللہ فرمایا چڑیا بھی میں افواش تو صدیقہ دی نکاح پڑھا بھی میں ہاں توجہ ہوں جی شے کو میں چڑی کرا تو جہاں بندہ میری چڑی ہوئی الزام نہیں کرے وہ میرا دشمن نہ کہ صدیق کا نہ کہ محمد کا نہ کہ اشرا جہاں میرا دشمن ہے میں اپنے محبوب کے پاک مقدس ہاتھ والا کرتا ہوں پلیت کے وجود سے اثر نہ ہونے جاؤ جبرائیل پر نہ لپیٹ واپس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیارے ابے کی شکل زیادہ تبدیل تھی گئی ہے سپر کی شکل تھی گئی ہے دنیا کے سرداروں بلغت الحلقوم فأنتم حينئذ تنظرون سارے لوگ اپنے بگانے چھوٹے بڑے جمع تھے بیٹھے مرن والا مردہ پہ شکل تبدیل تھی پی ہے پتر گولا بیٹھے یا رسول اللہ میرے ابے کی شکل زیادہ تبدیل تھی قربان جانا صحیح دینا علیہمان تمہاری علیکم بالمؤمنین رؤوف الرحیم میرے صحیح کلمہ گل برداشت سید الکونین آپ اٹھن ہو منافق آپ روح دے دشمن نے سر تے ہیں صحیح کتھے صحیح دے کیوں بھی شکل برداشت نہیں کر صحیح دے اکھاں وچوں آنسو ہیں اللہ دی قسم جلتنا میرے دکھانے محمد عربی نے اپنی انگل نال اپنے لب اٹھائے اور حضور دے تالو نال منہ دے وچ لاون لگے اللہ فرمایا جبرائیل جلتی بھج ون میرے محمد عربی دی ہی انگل کو پر نال لپیٹ کے کہ جلتی نال محمد دی لب کو چوس کے میری غیرت گوارا نہیں کر سکتی محمد دی انگل یا لب دا سری بے ایمان دے وجود تے ہو دنیا دے سرداروں اما عائشہ تو صدیقہ دا دشمن کیویں تے امر دی جویں جنگل دا سور مرد چیخدا چلاوندا پے محمد عربی دی دعا لب دا اثر نہیں ہونے دیتا خدا انگل دا اثر بھی نہیں ہونے دیتا محمد دے ہاتھ دا کرتا بھیجا ہوئے دا اثر بھی نہیں ہونے دیتا اور سید القومین وما ارسلناک الا رحمتا للعالمین عہدے کو ادا کرن دی خاطر عیسے دا حق ادا کرن دی خاطر صحیح ہاتھ اٹھائی بیٹھن روندے بیٹھن اللہ اے بھی تیرا بندہ تو رب پیارے معاف کر دے استغفر لهم او لا تستغفر لهم ان تستغفر لهم 70 یا جبرائیل میرے محبوب کو اترا دے پیارے ایک دفعہ فرمائے نے کہ اللہ ہی کو بخش دے دوسری دفعہ فرماؤ تیسری بار پر فرماؤ 70 بار جو میرے واسطے بخشش منگے محمد اپنی غیرت گوارا نہیں کر دی میرا آشا دا دشمن ہے تیری اونڈے حق کی دعا کروں نہ سچ ہے منافق دی وجود تے جڑا نبی دی رب دا اثر نے سونا دتا منافق دی حق کے جڑے نبی دی دعا قبول کی تھی منافق دی جنابے تے کھڑا دتا ہمیشہ واسطے قبر کر لوگ دتے وہ منافق دی ہتھاں دا پلیت بانی وہ منافق کے ہاتھوں کا جھگڑا ہوا پلیت پانی نواسے رسول کو پیوا دے کرو
میں بیٹھے دریا بہن منافق حسین پا حسین دی غذائی پا حسین دا پامر بھی پا حسین دی وہاں دی جگہ بھی پا حسین دی سوسائٹی بھی پا پاک کو پاک غذا ہوئے پلیتوں دا جھوٹا پانی پلاوے نہیں مسکی نہیں آنا دے گا گھٹ پانی دا بھی نہیں کیوں اکھو پلیت پانی ہے جے نانے دے وجود بھی کیسے دا سر منافق دے پلیت وجود کے نہیں آن دے گا اکھو منافق دے حق دا پانی پلیت اکھو نواز رسول دے خیمے بھی نہیں آن دے گا سجن فلا مرتی آنے اور کہا جا میری زندگی دا مالک تمہاری زندگی دا مالک سارے بولو فرمائے ماما یار میری زندگی دا مالک میری موت دا مالک رب العالمین اور ربی جڑا ساری جہان دی پالن والا یوسف کو کنویں دے وچ ماں دی پکی روٹی دشمناں دے ہتھوں کھلاون والا رحمت دی سیت دے اوتے چڑھا کے تصفیہ دیون والا سرٹیفکیٹ لے کے دیون والا وعدے کرواون والا لتنبئنهم بأمرهم هذا وهم لا يشعرون یوسف گھبرانے کی ضرورت نہیں 11 طاقتیں تے کو ختم کرنا چاہل میں ایک تیرے نال 11 طاقتیں تیرا نام و نشان مٹاونا چاہل میں ایک تیرے نال میں کو اپنی ربوبیت کی قسم اے تیرا نہ تیرا نشان مٹا سکدے نہ تیرا نام مٹا سکدے نہ تیری وال کو ظلم پہنچا سکدے انہاں دے ارادے دا مالک میں سبحان اللہ اکھو نا انہاں دے تدبیر تے میری تقدیر دا فیصلہ آوی یوسف جی رب تو پلنگ تے بائے کے سیج تے کنویں وچ میری بات سن کے میں وعدہ پیا کرے نہیں میرا وعدہ پختہ ہی اللہ نے کیا وعدہ فرمایا کذالک مکننا لیوسف فی الارض یتبوأ منها حیث یشاء نصیب برحمتنا من نشاء ولا نضيع اجر المحسنین سبحان اللہ یوسف نے کو اپنی ربوبیت دی قسم ہے اے منافق ہے کون اے منافق جڑے سازش کیتی کھڑے تیرے قتل کرن دی اے مارن دی اللہ فرمائے انہاں دے ہتھ وچ تیری موت نہیں انہاں دے ہتھ وچ تیری زندگی دا نفع نقصان نہیں نفع نقصان تیری زندگی دا میرے ہاتھ وچ تیری زندگی دی واز دور دا مالک میں یوسف تو آرام نال بیٹھ او وقت دی انتظار کر جب کہ میں ساریاں کو پکڑ کے تیرے اگے کھڑے تھا تیرے سر تے صحیح تاج رکھے تھا
قیدی کو اندروں کڈ کے آخو ملازم کو اندروں کڈ کے آخو سر تے تاج رکھنے تو صدر بڑا بھی سو تے انہاں کچھ ہے طاقتور ہیں آخو تاغوتی طاقت رکھنے والے انہاں دے گل وچ رسی پا کے یہ تیری عدالت اتنا کھڑا تے میں تو رب نہ اللہم بارک تؤتی الملک من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تھوڑے کیس بنائی کھڑے جی میں بھاوے کیس بنا کے انہیں کو تیرے سامنے نہ کھڑا رب بولو ایمان نام سو موت تیرے ہاتھ سے سارے بول یوسف دے گل وچ رسیا گدی کھڑے یار کو کنگے وچ لٹکائی کھڑے تماچے مرا سیدنا یوسف دے تماچے کھاوے آسمان لگے عالم خدا وا بصیر خدا وا سمیع خدا وا خبیر خدا وا حفیظ خدا. اس وقت میرا ابا میرے کو نہیں دیکھ سکتا میرا ابا میری خبر نہیں کر سکتا میرا ابا میری مدد نہیں کر سکتا علیم خدا وا جب تک تو نہ میری خبر گیری کرے تو میری حفاظت نہ کرے اللہ بھی کوئی کر سکتا نہیں. اللہ فرما جبرائیل جی رب من میرے یوسف کو تسلیہ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُمْ بِأَمْرِهِمْ وَهُمْ لَا يَشْعُرُونَ. سبحان اللہ. قرآن سچے یا جھوٹے؟ قرآن سچے؟ اللہ قرآن تعالیٰ بے یوسف گھبراون دی ضرورت جیسے کوئی خوہ اترانا پوتر ہے میرے وعدے دی انتظار یہ تیری ذات کو کھوٹے درہم و دینار تو اکرا پوے تیری تو وشروہ بثمن بخس دراہم معدودہ وکانوا فیہ من الزاہدین. سبحان اللہ. کھوٹے درہم و دینار تو اکرا پوے تیری تو ہے اکو یوسف دے مقابلے بھی منافق اکو سیدنا حسین ابن علی دے مقابلے بھی منافق. ذرا توجہ کر کے سن لو او دنیا دے سرداروں حسین ابن علی دے مقابلے کون ہے؟ آخو منافق سارے آخو کوفے والے منافق او بدماش ارجاش چاچی اللہ دی قسم شطرنج کھیلنے والے منافق کتنا کھڑے حسین دے مقابلے حسین ابن علی اپنے ہاتھ صداقت دا آخو جھنڈا چائی کھڑی تے مقابلہ طاقت کی تھی کھڑی آخو انہوں دے کو روٹیاں بھی ہیں آخو پانی بھی ہے نہرا تے قبضہ آخو روٹیاں تھی قبضہ آخو رشتے ناطے تھی قبضہ اللہ دی قسم ملاقاتہ تے قبضہ ہر شے تے قبضہ حسین دے ہاتھ آخو صداقت دا جھنڈا صرف قرآن کھلانا گن کے یار آیا کری مقابلہ. نواز رسول کو روٹی ملے نہ ملے پرواہ نہیں نواز رسول کو پانی ملے نہ ملے پرواہ نہیں نواز رسول کو کوئی دوست رشتے ناتے ملے نہ ملے پرواہ نہیں آپ کو کچھ بھی نہ ملے بس یہ ہی کو کا سید دی ہر دعا جڑی قائم نماز دے اوتے او نہیں آد رسول اللہ دی جڑی وقت نماز دے نماز روزی قرآن دی غرض رکھن اتے جائز کیتے نے حکے کتے سیدہ او کیویں نبی دے متھے لگ سن جڑے روز کرے نتے سیدنا سجدے دے بن سجدے سید سجدہ نہیں سید دی چھاتی تے توڑے سمر باہے جرو سید سجدے کنو وال بجدا بج جاوے قرآن تو جگ سارا بھلا سید قرآن تو بجدا نہیں اصل سجدتا اوہل بھئیو جنہا دل قرآن تو بجدا
لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ. دنیا دے سردارا ایک گاؤں نہیں نوازا رسول لگتے جگر بتو علی دا خون اللہ دی قسم خون نواسے دا خون ہی ہوں نانے دا خون آکھو جنے چہرے تے گند تے مکھی نہیں بہ سکتی آکھو گند تے بہن والی مکھی محمد دے چہرے تے بھی آکھو کملی تے بھی صحیح دے حجرے دی چار دیواری تے نہیں بہ سکتی آکھو جڑے حجرے وچ فاطمہ آکھو مکھی داخل نہیں تھی سکتی تے جڑے حجرے وچ اما عائشہ آکھو مکھی داخل ہو نہیں سکتی آکھو جدی نانی بھی پاک جدی ماں بھی پاک جدا نانا بھی پاک آکھو جدا بابا بھی پاک آکھو جدا کمبا در کمبا پاک. دنیا دے سردارا اللہ دی قسم جے دے گھر دی پاکیزگی اس قدر بلند مقام رکھی پئی وی جدا نانا جے کو ہاتھ دیتی بیٹھے وہ بھی پاک اکو جرا کملی محمد دی پکڑی بیٹھے اکو وہ بھی پاک جرا کملی دے تلے آ گئے وہ بھی پاک اکو جرا دو دی سن تھے وہ بھی پاک جرا موڈھا تے چڑھ بیٹھے وہ بھی پاک تے جے موڈھے تے محمد دی محمد اماشا دی گود وچ سُتن تے پاک اکو چاوے یہ دے کملی دے گزرو محمد سے حسین دے موڈھا تے چڑھ بیٹھے زلفاں پکڑے نے ساکو پاک آکھو وے جڑا بسترے تے ستے او بھی پاک جڑی اما عائشہ تو صدیقہ نبی دے بسترے تے سلکم وانتم لباس لہم کھولا بڑی تھی تو بھی پاک عائشہ تو صدیقہ چلا ہویا مسواک محمد تو چھوڑے تے وہ بھی نعرہ تکبیر سینے نام لگائے نے موجہ تے جا کے خندق دے پاک کرائے نے موجہ تے جا کے کعبے دے بت کروائے نے آکھو بھی پاک عمر فاروق وہ اسلام دے آمن وچ جنہاں یار حجرے دے در تے تلوار چا کے آیا کرے تے میرے محمد عربی میں ڈٹھے فرمایا عمر جی قربان تھی کیسے تشریف لائے کہا اچھا دکھاؤ کیسے تشریف لائے قربان جاؤ یہ گل پوچھ دیا کیوں آیا سنا سید قدمہ دی خاک بڑھ آیا سید قدمہ دی سنا پچھلا زندگی دا خطاوہ معاف کروایا آیا تا قتل دے ارادے تے حمید قتل کی بنایا آیا مارن دے ارادے تے حمید ہن مریض بنایا گل سنوا سنا کہ نہ پوچھو ادب سے عرض کی حاضر ہوا ہوں سر جھکانے کو خدا پر اور رسول پاک پر ایمان لانے کو میرے محمد اٹھے ہاتھ کھڑے کتوں نے گلکڑی پتوں نے سینے نال سینہ محمد ملا جن نال نبی دا سینہ مل گئے کوئی جن دا سینہ محمد نال مل گئے اللہ کا کو جنت دے خدا پاک عقل سلیم دے فکر سلیم دے کملی دا پترا عمر کو نبی دیکھا مگ دے عمر کو جدن صحیح دکھے کہ کعبے تے حاوی ہے کون باہر نکل کے ہوں دا نانی کھنانے دے 360 کو کھڑائی کریں تکبیر حجرہ وچ اذان حجرہ وچ قرآن حجرہ وچ اسلام دی گفتگو حجرہ وچ اور نے پھر نبی کعبے دے دکھے یہ پھر ہی دعا ہے جدن کعبہ تعمیر تھا خلیل نے اللہ دے کعبے دے سامنے کھڑ کے دعا منگی خلیل دی دعا دا سامنے یتیم مکہ محمد بن کے اور دوسری دعا ہے جب مصطفیٰ ہے خلیل دا دعا سامنے بن کے اور صحیح پہ فرمانے اللہم اعز الاسلام بأبی جعل بن حشام بعمر بن الخطاب میرے اللہ مہربانی فرما یہ جو جران قریشی خاندان
جڑے ایک دوجے تو ود گئے اللہ میاں انہاں دو وچوں ایک نے تیری مرضی کی ہے دوہے چاہ دے تیری مرضی منگدا کون بیٹھے سارے بولو اللہ سیدھی اور ذرا توجہ نال ہے گل سن کے کون منگدا بیٹھے سید الکونین جڑے یاد سایہ نشان لقد جاءکم من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صحیح جگہ برداشت نہیں تھی سکتی جو اللہ کی مخلوق وہ حقیقی رب تو اندھی تھی باطلاں نے بتاں دا پوجا کر کے جہنم تو محروم تھی کہ جہنم دے دہتے گہے پئے نہ اللہ کو برداشت تھی سکتی نہ محبوب کبریا کو برداشت تھی سکتی صحیح چاہنے اللہ دی ساری مخلوق میں محمد نے کلمہ پڑھے اللہ دی جنت دی وارث بنے کہ اللہ چاہے ساری میری مخلوق میرے محمد کو سچا نبی منے ہی اتباع کر کے تے میری جنت دی وارث ایسے اب خدا اپنی مخلوق سے رحیم ہے اب مخلوق سے محمد اب ساری کائنات سبحان اللہ جو نبی اگل برداشت نہیں کر سکتا وہ نبی ہنروندا بیٹھے اللہ اللہم اعز الاسلام بعمر بن الخطاب سیدہ اولیاء اللہ کے دروازے پہ اٹھائی بیٹھے پر ایویں نہیں دعا بے سمجھے جیویں تساں تھا اللہ دے در پہ ہاتھ اٹھائے ہوئے ہیں ویسا بھی آنکھ ہی پاسے ہی بیٹھے ہیں ہی منگدے بیٹھے ہیں نہیں جڑے نبی دعا منگدے ہیں اللہ دی قسم ایویں جھکوے نے آج دی تیرے انتخابی نبیاں دی رو رو کے داڑھی بھری جو سبحان اللہ اگلی حدیث جانا نبی دا جھک گیا یہ انگوٹھے دے ڈولے دی جھک گیا نبی دی وجود جھک گردن لیوی تھی گئی ہے اکھا بھی جو آنسو پیا والا ایک زمین تربتر تھی گئی ہے پر سید الکونین کیا کہتے ہیں اللہ اپنے اسلام کو بلند کر لی اپنے نام کو بلند کر لی اللہ اپنے نام کو چپی چپی جانا چاہتے ہیں مولا مہربانی کر محمد تیرے در سے آج دل کسانی کر کے منگا بیٹھے مہربانی کرے ایک جوان دے تیری مرضی انہاں وچ تو ہے چاہ دے تیری مرضی میں ہے دا انتخاب کی دے بیٹا ان منتخب کر کے بھیجن والا تو سبحان اللہ سبحان اللہ دنیا دے سرداروں ناراض نہ تھیو تسا سری اتے ناراض تھی دے کہ والا عمر دنا کیوں چلے میں کملی دے پترا 14ویں صدی دے نوجوان 14ویں صدی دے رئیسا 14ویں صدی دے امیرا تیرا ذہن جو خراب تھی عمر کیا رے کیا دے تیری بدھر جو دیکھ عمر نال وائر با سبحان اللہ عمر کیڑی تیری زمین تے شفا کیتے عمر تے کو 1400 سال گزر سبحان اللہ عمر کو نبی منگے اب تو منگدا نبی بیٹھے اب کو چون کے اپنے محبوب کو نبی دی دعا دا قبر بنا کے عمر دے دا خدا کرے تے تو ناراض میرے اوتے تھیا بیٹھے میں تیری عقل ماری ہے میری عقل مری سبحان اللہ اچھا اے عمر منگدا کون بیٹھے سارے بولو نبی تے چڑدا کون کھڑی اللہ چڑے ہماری مستقبل حال کو زندگی دے نظر کی دیس فرادی نہ ہوئے صاحب خیانت نہ ہوئے تاکہ میرے محبوب دی نبوت دے داغ نہ لگے جے میرے خلیفے دی زندگی تے یاراں دی طرف مشیراں دی طرف داغ لگ گیا شکوا نبی دا نہیں شکوا میرا ہوتی عقل مند لوگ صرف کیا خدا یہ جلی تہس جڑا نبی نال بے وفائی کی تھی سبحان اللہ ایک دوسرا بڑھاؤ جڑا ہجرت دی راہ دی اللہ کریم نے اپنی خدائی وچ نظر فرمائی ہے محمد جیسی امانت کہنے سپرد کرو خدا دی نگاہ صدیق تے پئی صدیق تے اس قدر اعتماد خادت محمد جیسی امانت صدیق تے سپرد کر دی سبحان اللہ سجدہ نبی گھر وچ بیٹھا ہی قرآن لوح محفوظ تو ٹر کے محمد دے در تے آئے
نبی صلح حدیبیہ وچ قرآن اٹھائی ٹر گئی، نبی غار قرآن اٹھائی ٹر گئی، نبی مکے قرآن اٹھائی ٹر گئی، نبی مدینے قرآن اٹھائی ٹر گئی، نبی حنین قرآن اٹھائی ٹر گئی، نبی بدر قرآن اٹھائی ٹر گئی، نبی احد قرآن اٹھائی ٹر گئی، جتھا نبی ہے جبرائیل سے قرآن اٹھائی ٹر گئے، قربان سوا صدیقہ جنت دی برات محمد دے در تے ٹر رہی، 70,000 فرشتے محمد دے در تے ٹر رہے، نبی اشارہ فرمائے درخت محمد دو جڑا کھیل کے سامنے آ کے لبیک بتا یا رسول اللہ آ گئے، اور محمد اشارہ فرمائے پہاڑ محمد دے قدماں وچ آ کے دیوار بنے کرے، وہ کھجیا محمد ٹر رہے، حیوان محمد ٹر رہے، اشارہ فرمائے چند ٹر کے محمد دے قدماں وچ آوے، اپنے سورج محمد دے اشارے تے آوے، اپنے بادل محمد دے اشارے تے برس پوے، وہ محمد اشارہ کرے تے بادل پھٹ کے اپنے اپنے مقام تے چلے جاندے، ساری خدائی محمد دے اشارے تے محمد دے قدماں وچ جھک ویندے، وہ قربان تھیا صدیق تیرے نال تو ایہو جا خدا تے مقام دتے، محمد جیسی امانت کو توڑ کے اکیلا تیرے در تے پیا بھیج سبحان اللہ، نعرہ تکبیر، زندہ باد، ہسو ہسو، گال تے کو پتہ نہیں لگا، وہ جڑا نبی دے در تے ساری خدائی تو رہی ہے، اصل جڑے نبی دے در تے ساری خدائی تو رہی ہے، وہ ہکو نبی ٹر کے صدیق دے بوئے تے پیا وے، آپ نہیں پیا وے بھائی خدا کر کو بھیجے لاتا ہے محمد، نعرہ تکبیر، اللہ اکبر، صحیح کیا سنے، خدا کو ہجرت دلا، اعتماد ہے پوری خدائی بھی صدیق تے محمد جیسی امانت صدیق کے در تے گئی، اور نبی کو حکم دیتے، جبرائیل کو حکم دیتے، جبرائیل جا میرے محبوب پاک سنا اپنے گھر دے وچ نظر کر جے تے تے کو اعتماد آوے، اپنا گھر تے اپنا امانت تے بستر تو کو تو سو توجہ اٹھ نظر کر اپنے گھر وچ تو جے تے تے کو اعتماد کیے کو اپنے امانت تے بستر ہوندا خبر کیا خدا کو اعتماد صدیق دے، مصطفیٰ کو اعتماد علی تھے، علی کو بستر تے امانت تے گھر سونپ دیتا محمد، اکو نبی دا چنے ہویا علی، خدا دا چنے ہویا صدیق، اکو محمد دے کو چنے، اکو ان کو دیکھے محمد دے کو چنے، ان کو محمد موڈھا تے چاہتے، اکو اپنے بستر تے سمھائے، خدا دے کو چنے ان دے موڈھے تے محمد کو ہے، اکو ان دے محمد کو ہے، یہ تو محب تے محبوب دی بات ہے، آخر محب تے محبوب دی بات ہے، کملا محمد جے کو چنی بیٹھے انہیں دیکھے کہ کو چنے بکاؤ نہ گال کو علی کو جے کو نبی چنی بیٹھے انہیں دیکھ اللہ کو پار کرنے نہ بیٹھے علی تے علی دی اولاد آپ کو حق ہے، حق ہے، سر ہو چلے سر بکیاں چلے سر دل چلے سر ایمان وٹھے محمد جے کو چنی بیٹھے کمری دے وچ پا کے آخو پاتا رب کو کریدا بیٹھے آخو جے کو خدا چنے محبوب کو جھولی سما کے آخو صدیق تے اس کو ساتھی سکھتا بھیجے نہ کرے لا تحزن الا اللہ اللہ توجہ کر دو دو چار گاہی تک سنا دے خدا تک عقل نہیں دیتا وہ تو سید کہہ دے خام کھا کیوں اپنی کھیتی زندگی کی تباہ کی سب کو کلمہ نہیں آتا نماز کی گھرے لگنی آتی کیوں بوئے تو جنابے کی دعا کرنا گھرے لگنی آتی آج صدیق بےمان ہے قانون کی بےمان ہے کیا ہے کملا تو 1400 سال تھی گئے جنت سے چھٹے پیر تو تیرا منہ ہی نہیں جو جنت کو دیکھے تیرا کردار سبحان اللہ بھولا تھی کملا تھی اندھا تھی وہ سب اگر صدیق دشمن ہو گیا فاروق دشمن ہو گیا عثمان دشمن ہوتا تو میرا دادا علی انہاں تے جنازے پڑھنا تو بولے وہ میرا دادا علی صدیق کو کفن دفن دینا غسل صدیق کو میرے دادا علی دی سبحان اللہ جے میرے دادا علی دے حق پاکن صدیق دا ساری اللہ پاک حق سبحان اللہ وہ جنہ حق پنا علی شیر خدا نے نبی کو سمائے اللہ کی قسم نبی کو دفن دیتے نبی کو کفن دیتے سنائے حق نال صدیق کو کفن دیتے دفن کیتے اور جنہیں آسمان تے سورج نہیں سن سکتا یہ فیصلہ تے یہ بات میرے دادے کے گھر میں نہیں پھر سکتے سبحان اللہ عالم کے علمی تو عالم سکھری تک یہ سید سلوار ہے کوئی جھوٹا کرے میری صلاح گولی
اللہ کا عقل دے اس فین کے ڈھک رہے جڑے خلافت گزری ہے صدیق دی تو آدھے علی پہلے کھڑا کرے تیرا دماغ جو خراب ہے ہمیشہ نوکر کام کرے نا گھر والا سردار دے دے اور رکھوالی کرے تو جڑے ویلے وہ ریٹائر تھی دے جو رخصت کرے نا کسی وہ سین دے سرٹیفکیٹ دے کہ تے اچھا کام کیتے من تو کامیاب ہو خدا دی مصلحت گئی صدیق کو اگر پہلے نمبر تک ہی نہ ہے یہ مطلب ہے نہیں کہ علی کی عظمت کم تھی گئی ہے علی کی شان کم تھی گئی ہے نہیں علی کو نبی کا خون مقصود ہے نبی کا رشتہ مقصود ہے علی نبی دی بھیک تھی بیٹھے تے خون ہے اور چھوٹا دے تو ہپ خون ہے یہ تو ہونے تو سار گئی عظمت کی بات ہے شان کی بات ہے صدیق کے پہلے نمبر آنے سے علی کی شان کمی نہیں آتی مگر تم تھا جو ہے یہ کام ہے اختلاف کی تھی ہمیشہ حضور دا جانشین تے گھر دا وارث علی ہے نبی دی جائیداد دا وارث ہی گھر دا وارث بچہ دا وارث جزاک اللہ ہاں علی کھرسی مسند مصطفیٰ تے انہیں یارہ کو دیکھتی علی آخا امتحان کی دے یارہ دا شکرہ جب پچھوالی ہاں تو قیامت کے دن جائنا سارے کے استغاثہ سے رہا پھر سارے کو سجدہ کرے تھی سجدہ علی فرمایا موقع تے میں ہنی تو 1400 سال کے بعد کی خبر رکھ نہیں بنوا سبحان اللہ بے شک واہ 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 موقع تے میں ہنی انہاں دی زندگی میرے اکھیں دے سامنے میں کرسی تے بیٹھا یا دینا کو کہ ہاں محمد ابو صلی میں مسند مستحب ہے یا صدیق کا پہلے خلافت کے لیے دیکھ رہے کتنے نہیں بھیجے محمد یان شریعت کے مطابق نہیں بھیجا ہے یا تو محمد کی شریعت خلاف کرنے ضروری کبھی خدا دے رسول دی حد تک قید کریں ہوئے صدیق اپنی خلافت کا عہدہ نبھائے میں آخر اسی کے یہ دستخط کی جمی کیا سب گنبد والیا تیرے صدیق نے تیری شریعت جہان مشارک تیرے خدا کی رضا تیری منفعت مشارک اپنی عہدہ خلافت کو نبھائے علی یہ کچھ رضامندگی کا دستخط کیا کرے تو فرض دیا کوئی نام جعفری کیا کرے گا تیرے نال سمجھنا پیا اکھو یار کو غسری دے کے تے دس میں میرے دستخط رضامندگی دے ہستے ہستے نعرہ تکبیر بڑا بڑا حق ہے چار یار حق ہے سیدنا علی حسین غسل دیوان کفن دیوان دفن کرن صدیق پچا کے نبی دنال ون سنے دے نبی دے روزے دے ابو حجرے دا در بند دے صدیق الاکبر کو رکھے دے میں کہہ دیا کہ سنا میں تو راضی ہوں میں تو راضی ہوں خوش ہوں یہی یار تیری خلافت دے تیرے مطلب سے بیٹھ کے وہ اپنی خلافت کو تھمکا ہے یہی تھمکا ورگا حق تھا رشتے رکھ